بہت سونا پترا حسین دا علی اکبر اتنا سونا ہا جو نماز تہجد دا مصلی حسین علی اکبر دی سران دی بچھاویا ہر 2 رکعت نماز دے بعد اٹھی کے حسین علی اکبر دا منہ چمے ہا علی اکبر دی ماں آکھیا حسین پتر ہر کہیں کو پیارے ہوں دے نا ہر 2 رکعت نماز دے بعد اٹھی کے علی اکبر دا منہ کیوں چم دے وے میرے وطن دے سردارو حسین دی آنکھاں بس پوئے نا تے رو کے آکھے نا اکبر دی ماں میں اکبر کو دے دا میں کو نانا محمد یاد آنے جتنا سونا ہا اتنا بہو اوکھا تو لتھا ہے جتنا اکبر اوکھا تو لتھا ہے اتنا حسین علی اکبر دی لاش تے اوکھا گیا ہے علی اکبر سونی جنگ بدہ کریں دا ایک ٹبے تے حسین ہے دوجہ ٹبے تے عباس ہے شاگرد مریندے پین عباس چپ کر کے دیتا کھڑا ہے جی میں جو علی اکبر نے حملہ شروع کیتا ہے حسین جلدی نال آلیہ بھین دے خیمے چایا ہے بھین دا سر چم کے آدھے آلیہ بھین نے تو پوچھ دی ہمیں بابا علی جنگا کی میں لڑ دہا آدھرا خیمے دے در تو جھوک کے دیکھ بابا ہی میں لڑ دہا جی میں میڈا اکبر ودا لڑ دا ہے میرے وطن دے سردارو جی میں بہن بیرا علی اکبر دی جنگ پیڑے دے ہن ایک ظالم دا بچہ دھوکا دے کے آدھے اکبر آ تو جنگ ودا کریں دائیں پیچھا موڑ کے دیکھ تیری پھوپھی دے خیمے نو بھا لگ گئی ہے اکبر مڑ کے ڈٹھا ہے ای ظالم دے بچے پھل برچھی دا مار ہے برچھی دا لگڑا ہا یا اکبر دی آواز بلند ہوئی ہے بابا لاندھا پیا حسین دے اکبر ابالی تیاری نہ کریں تا میں بھی آندھا پیا ہون میں توڑے ہوتے سوال کریں دا اکبر سونا بھی ہا پیوں کو پیارا بھی ہا کیا حسین اکبر دی لاش تے گھوڑے تے چڑھ کے گئے میں کو حسین دے علی اکبر دے جنازے دی قسم ہے حسین علی اکبر دی لاش تے ہی میں گئے جی میں چھوٹے بچے ٹردہ ہے جھن پوندہ ہے تے حقل مار کے آدھے اکبرہ میرے نال اللہ میری دید مک گئی ہے بس آخری بہن ممبر بھائی دے حوالے سونے پتر دی سران دیا بیٹھے علی اکبر دا سر جھولی اچپا کے حسین علی اکبر دی سجو کھبوں ڈاڑھی چمیے حسین دے اکبر طبیعت دا کیڑا حال ہے اکبر نے رومنا شروع کیتا ہے حسین دے اکبر روندہ کیوں ہیں برچھی دا درد ہے اکبر دے بابا برچھی دا درد نہیں توڑی غربت روئیں دیئے حسین دے اکبر میری غربت تے کیوں روندہ ہے اکبر دے بابا ہکے گال دا جواب دے زین تو زمین تے میں جھڑیاں توڑی ڈاڑی اچ ریت کیوں ہے حسین دے اکبر تو ہک واری جھڑنا ہے میں قدم قدم تے جھڑ داریاں تیرے قاتلوں نے امنتا کر کے پوچھ داریاں ون حسین علی اکبر دی سجوں کھبوں ڈاڑی چوم کے آدھے اکبر کول انبیاء میرا صبر دیکھنا ہے اکبر میں تیرے سینے چپھل برچھی دا کٹھنا ہے میں تیرا ضعیف پیوا تو میری ہمت ودا اکبر آدھے بابا نہ تو ابراہیم ہے نہ میں اسماعیل ہاں بابا اکھاں تے پٹی تو نہ بد ہاتھ تے پیر میں نمبد دا بابا پھال چھگن وال نہ ہلتی اور میں دیتا کیڑا بندہ ہے جڑا اپنے آپ کو حسین دے علی اکبر دا ماتمی سرویندہ ہے تے حسین دے علی اکبر دی موت تے نہیں روندہ حسین نے کھبا ہاتھ علی اکبر دی چھاتی تے رکھا ہے
سجات بھنی ہوئی برچی اچ پایا ہے آسمان دو منہ کر کے آدھے بسم اللہ و باللہ علی ملت رسول اللہ حسین توڑی جی سجے آتی طاقت لائیے برچی بینی ہے علی اکبر دا جگر نہ لگایا ہے جگر دا بیرامنا اکبر دی آنکھاں بند ہیں بڑھڑے پیوں دی دید پئیے عقل مار کے آدھے اکبرہ مانگ دیواں جٹا دیوان دا نام آیا ہے اکبرہ دے بابا دنیا دی حضرت نہیں منت لا نکڑی بھیڑ ملا جٹا بھیڑ دا نام آیا ہے اکبرہ دے بابا جنہ دیا چھوٹیاں دیا ہیں اکبر آتے بابا بھیڑ ملا حسین آتے اکبر میں نے انگلیاں دو دید کر اکبر دید کی تیئے ہار دے ڈپارن بیمار دوب سے سکتی پئی ہے اکبر آتے بابا زندگی گنا دے میری بھیڑ دوب سے سام گئی ہے حسین آتے اکبر تو بول تیری آواز تیری بھیڑ مدینے سن سی ہون اکبر نے زخمی سینے تو اچھایا ہے مدینے دو منہ کی تیت اچھا وین کر کے آدھے ڈکیا میڈا آخری صلاح جی میں جو بیرا دی آواز سنی تھی جلدی نال تڑپ کے دوڑ پائیے ہوتا ہی ہے جے تکبر خاک تے پیرے لاڑی تے آئیں قدمہ دے نشانہ تے مورک کے آدھیے اکبر